بسم اللہ الرحمن الرحیم. ایک دن میرے محبوب علی صلات و سلام حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اندر موجود نے. امی جی عائشہ دی گودی دے اندر میرے محبوب نے سر رکھیا ہویا ہے. حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ پیار محبت دیاں باتاں ہو رہی نے. حضرت عائشہ دیاں نظر آسمان تے تاریاں تے ٹک جاندیاں نے. ویہ ویہ کے فرما دیاں نے اللہ دے نبی جی آسمان دے تاریاں جنیاں میں کسے دیاں نیکیاں ہونگیاں. آقا علیہ السلام فرمان دے نے ہاں عائشہ ہے نے. اللہ دے نبی جی کی دیاں؟ آقا علیہ السلام فرمان دے نے حضرت عمر دیاں رضی اللہ تعالی عنہ. حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ چپ دیاں چپ ہی رہ جاندیاں نے. آقا علیہ السلام فرمان دے نے عائشہ چپ کر گئی ہیں گل کیوں نہیں کر دی؟ اللہ دے نبی جی میں سوچ رہی ساں تسی میرے باپ ابو بکر دا نام لوگے تسی عمر دا نام لے رہے جے. تے این الفاظ دی ترجمانی کرن والے نے اپنے انداز دے اندر کیتی ہے. میرے محبوب علی صلات و سلام حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ مخاطب ہو کے فرمان دے نے کیڑے پاس دل نو تو لے گئی عائشہ تے کنا خیالاں چ پے گئی عائشہ. کیڑے پاس دل نو تو لے گئی عائشہ تے کنا خیالاں چ پے گئی عائشہ. تیرے باپ صدیق کھٹی جو کھٹی میرے نال وچ غار ایک رات کٹی. تیرے باپ صدیق کھٹی جو کھٹی میرے نال وچ غار ایک رات کٹی. عمر دیاں نیکیاں سن کے نہ قبر عمر دیاں نیکیاں سن کے نہ قبر تیرے باپ دی ایک رات دے برابر. نی پیاری عائشہ حضرت عمر دے ساری زندگی دیاں نیکیاں تیرے ابو دی ایک رات دیاں نیکیاں دے برابر نے رضی اللہ تعالی عنہ.